سیدہ آمینہ فرما دیا نے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا فرما دیا اینا نور چمکیا اینا نور چمکیا کہ بیٹھی میں مکہ دے اندر آؤں مینوں ملک شام دے محل نظری آ رہے سیدہ آمینہ فرما دیا اینا نور چمکیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا بھئی نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا فرمایا سلام ہوئے اس دن تے جدو انہاں دی ولادت ہوئی وَيَوْمَ يَمُوتُ اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہوں نے وصال عطا کرانگے وَيَوْمَ يُبْعَثُ حَيَّا اور موت دے بعد جدو نویں زندگی دے کے پھر اپنی بارگاہ چ بلاواں گے اس دن تے بھی سلام ہوئے اس آیت مبارکہ چ اللہ نے 3 سلام فرمائے قرآن مجید چ اللہ نے فرمایا وسلام علی ابراہیم فرمایا ابراہیم تے سلام ہوئے وسلام علی نوح فی العالمین فرمایا حضرت نوح علیہ السلام تے عالمین چ سلام ہوئے وسلام علی الیاسین الیاسین تے سلام ہوئے تے جدو سارے نبیوں نے کٹھا فرمایا وسلام علی المرسلین فرمایا میرے سارے رسولہ تے سلام ہوئے پورا قرآن پڑھ کے ویکھو اللہ نے پورے قرآن چ ایک بار بھی اپنے محبوب دا نام لے کے اپنے یار تے سلام نہیں آکھیا یا اللہ قرآن اپنے یار تے نازل کر کے تے دوسرے نبیوں دا نام لے کے سلام آکھیا تے جدے اتے قرآن نازل کیتا او دا نام لے کے سلام ہی نہیں آکھیا فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا بلکہ تینوں تے ساج سجا کے دگلا بنا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ تینوں انج سلام کہاں گا ہن اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے ارشاد فرمایا وسلام علی وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا کون ہے اندبادی نے جدو ساری رات جاگ کے عبادت کی تھی نا تے پاؤں متورم ہو گئے پاؤں سوج گئے اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو اب انقص منہو قلیلا فرمایا مزمل دی بکل والیا ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر ہن کملی والے آسمان والے ویکھیا تے پیغام کی دیتا پڑھاں قرآن بھائی قال عند والی نے عرض کی تھی اللہ صلاتی و نسکی و محیای ومماتي لله رب العالمين عرض کی دیا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ فرمایا کملی والی آؤ یہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام قرآن کوئی نہیں وہ جھلیا تو اجے قرآن پڑھیا ہی نہیں جے بغض رسول نال قرآن پڑھیں تے تینوں پورے قرآن چ میلاد نظر نہیں ہونا عشق رسول نال پڑھیں تینوں سارا قرآن ہی محمد دا میلاد نظر ہی آئے گا گرامی قدر اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولدا ہو سکتا ہے کوئی نوجوان کہے آسی صاحب اے جڑی تسا آیت پڑھیے اے تے اللہ نے حضرت یحییٰ دے میلاد واسطے نازل کی تھی تسی کملی والے دے میلاد تے پڑھ دے ہو تو میں کہاں گا میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا یہ یحییٰ دے میلاد تے سلام ہو سکتا ہے تے محمد عربی دے میلاد تے سلام نہیں ہو سکتا
کیڑی عظمت ہے جڑی کسی اور نبی دے دامن وچ ہے تے کملی والے دے دامن وچ نہیں حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبا ہما دارن تو تنہا داری اللہ نے نبیوں نے وکھو وکھ شانہ دیتیاں پر جدو کملی والے دی واری آئی نا اللہ نے ساریاں کٹھیاں کر کے وچ اور ملا کے محمد دی جولی چپا اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولد سلام ہوئے تیرے میلاد دن ہوتے اے آ رہا نا میلاد دن تے اسا سنیاں نے کرنا نا سلام حضور دے میلاد دے تے بیلی لوگاں پوچھنا کتھے لکھے آئے میں پڑھا قرآن میں تینوں دسا کتھے لکھے آئے پڑھا جا کو سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ آخری بندے تک ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بن نجمی ذاہبا ما ضل صاحبكم وما غباؤ اللہ نے رجا فرمایا منو نجم دی قسم ہے حضرت امام جعفر صادق فرما دینے نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے اللہ نے رجا فرمایا بن نجمی ذاہبا فرمایا میرے ستارے محمد میں تیری قسم ہے عرض کی دیا لکدو دی قسم ہے فرمایا اذا ہوا جدو ستارہ زمین والو اتر رائے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوندین بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہواؤں تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا بن نجمی ذاہبا فرمایا میرے ستارے محمد میں تیری میراج دی بھی قسم ہے میں تیرے میلاد دی بھی قسم اسی اسا نبی دا میلاد نہ منائیے جنہیں سارے گناہگار رب تو چھڑا لینے نے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے گاج پاج کے اس نبی دا میلاد مناؤ قرآن پڑھ کے ویکھ لو نوجوانوں حضرت عیسیٰ دا میلاد قرآن حضرت مریم دا میلاد قرآن حضرت یوسف علیہ السلام دا میلاد قرآن حضرت ابراہیم دا میلاد قرآن حضرت یونس دا میلاد قرآن اور یار رب نے تے نبیان دے نام تے پوری صورت نازل کر دیتی فرمایا نحن نقصو علیکا احسان القصص فرمایا قصے تے بڑے نے پر آؤ تو انہوں یوسف دا قصہ سنائیے سارے جو سونا قصہ سنائیے رب نے یوسف دا میلاد بھی بیان کیتا بچپن بھی بیان کیتا انہاں دے خواب بھی بیان کیتے جوانی بیان کیتی کنواں بیان کیتا تخت تے مصر دا بازار بیان کیتا میں نے سچی دس یہ رب قرآن چ دس دوسرے نبیان دا میلاد بیان کر سکتا ہے تے جڑے محمد تے قرآن نازل کیتا اس محمد دا میلاد قرآن چ نہیں بیان کیتا ایک جو ہو سکتا ہے کہ کملی والے دا میلاد ہی نہ قرآن چوبے تو اے دا مطلب ہے کہ اینک بغض رسول دی لگی ہوئے تے میلاد نظری نہیں ہوتا اینک عشق رسول دی لگی ہوئے تے سارا قرآن محمد دا میلاد نظری یاد آئے ہاں بھائی میں پڑھ سکنا ہوں صحیح چلاؤ گے چلو تھوڑی مہربانی بھائی لے چلا حضرت پیر باہو دے دربار ہوتے اب تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے اچھا بولو سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گینا بھارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدہ ہوئے مسارا میں قربان بنا تھی باہو جنا ملیا نبی سہارا آسان کر کے عرض کرا 445 والے ہو قرب و جواب تو تشریف لکھے آنے والے ہو صبح مافل تم گھر جاؤ نا تو سویرے اٹھ کے بلا کسے فروٹ والی دکان تے یا ریڈی تے 2-4 گھڑیاں کھلو کے وکھیو بلا کو گا کے انجدہ بھی آؤں ہے جڑا دکاندار نو کہوے اے پیسے پورے لے لو تے تو آڑی دکان تے جڑا گلیا فروٹ ہے مینو دے دیو کو آوے گا نہیں نا
اسی 10 درجن کیلے لے لیے تو دکاندار وچ ایک گلیا کیلا پا دے بے تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے او یار تو تے میں 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا میلاد نہ منائیے جنہیں ساڑھے برگے سارے گلے سڑے چوری پا لے نبی کریم دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چاندہ ہے حضور دی امی دا بچپن ہے تے مدینے کا عورت آن دیئے جدہ نام ہے سودا بنت زہرا اے عرب دی بہت بڑی نجومی عورت سی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دی ایدے بارے کتابہ چاندہ ہے کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے انہوں ویکھیا ہی نہیں اپنے غلام نو آکھے انہوں دفن کر کے آئے در رنگ کالا تے اکھیاں نیلیاں کو منحوس بچیے وہ غلام کے اندر میں قبر کھود کے جدو دفن کرن لگا تے ہاتھ پہ گئے بھی تو آواز آئی نہ ماری وہ کہندہ ہے میں تائیں بائیں دیکھا کوئی انسان نظری نہ آیا وہ کہندہ میں اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری پھر دیکھا کوئی نظری نہ آیا تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی آپ پال لوا گے بھئی چھوٹے ہو بیٹا میں تقریر کر لیں تسی توجہ میرے بار رکھو نبی پاک دا ذکر چھڑ کے جدو بندہ سجے کھبے ویکھ دا نا پھر مدینے آواز آؤں دی یہ ساڑھے نالو سونا کوئی ہور لو گی جدر ویکھے جانا ہے ہم تنگوش ہو کے حضور دا ذکر سنو وہ غلام کے اندر میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا انہوں پال کے جوان کیتا یہ بچی بڑی ہو کے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیرہ دس دے دی کدے کدے مدینے آندی ہے شور مچ جاندہ سودا بنت زہرا آئی نوجوانوں نبی کریم دی امی جان سیدہ آمنہ پاک دا بچپن اپنی سہیلیاں نال کھیل رہی ہیں اچانک شور مچ گیا سودا بنت زہرا آئی ہیں لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دسدی جا رہی نبی کریم دی امی جان سیدہ آمنہ بھی گٹار چ کھڑیاں ہو گئیاں جدوں سیدہ آمنہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے کہن لگی ہادی نذیرہ او تلید النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے زندہ بار سید آمینہ نے بچپن چی بیخ کے لوگ کہتے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی ادھر حضور دی امی جوان ہو گئی ادھر حضور دے ابو جی جوان ہو گئے نبی کریم دے دادا جی فرماتے نے کراوات میں کعبے دا طواف کیتا طواف کر کے فرماتے نے میں کعبے دی حتیم میں لیٹ گیا اکھ لگ گئی کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا تے بابا کہن لگا عبدالمطلب جدو صبح جاگ جائیں اپنے پتر عبداللہ نو لائیں کہ مدینے آ جاؤ اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی اپنے پتر دا رشتہ آمنہ دے نال طے کر کے آ جاؤ نبی کریم دے دادا جی فرماتے نے میں پوچھیا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نوجوان نبی کریم دے دادا جی جاگ گئے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹورے ٹورے مدینہ تک جب آیا نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا حضور دے نانا جی باہر آئے دیکھیا عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت تواضع کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی دے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے فرمایا لاجپالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے فرمایا آؤ میرا پتر عبداللہ ہے پوری عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے
اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا سمندری والیو کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ 70,000 نبیاں دے دادے نے آپ رشتہ کرایا ہم توجہ ہے تے پڑھا گے تھوڑا جا حولا بولو پینڈ آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے کئی بیلی کروں صلاح کر کے ہوندے نے مولوی ٹیلر لالے میں نہیں بولنا 25 سال ہو گئے نے پائی حق نواز خطابت کر دیا تے میں امریکہ یورپ یوکے جاپان ایشیا عرب 7 بر اعظم چو 5 میں پھر بیٹھا پر یقین کرو نہ بندیاں نو میں بھی نہیں جے بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیوں او بولو سبحان اللہ اگلی باری لنگر بھائی بات رکھے جے ہیں کیونکہ کھا کے بولے نہیں جانا ہوں اچھا بولو سبحان اللہ میرا دل کردہ جے فرشتے جھک جھک کے وکر کتھے نبی دا میلاد پہ آؤندا کتھے سنی سبحان اللہ پہ آت دے رہے فرشتے تو انہوں ڈھونڈ دے پھرن کتھے سبحان اللہ دی آواز آ رہی تو گرامی قدر حضرات نبی پاک دے ابو تے امی دا رشتہ طے ہو گیا اوتھے ہی بیٹھے نکاح پڑھ دیتا گیا سچی دسیو جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے او براتی تے کوئی فرشتہ ہی بن کے آئے ہون گے 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو پلٹ کے برات مکے آئی نا تے سید آمنہ فرما دیا میں دلہن بن کے مکے آئی مکے آئی تے آپ فرما دیا میں نے خیال آوے کہ میں جس گھر جو آئیاں او تے سرداران دا گھارے پر جس گھر میں چاہیاں او تے ایسے سرداران دا گھارے کہ جنہ دی گلی چو بھی لوگ نکاما تے گردن چھکا کے گزر دینے کیونکہ کوئی پیر کسے دربار دا سجادہ نشین کوئی پیر کسے دربار دا سجادہ نشین کوئی پیر کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین سارا عرب ادب تے احترام کرے نبی پاک دی امی سیدہ آمینہ فرما دی جدو میں حضرت عبداللہ نو ویکھیا تے میں کہا ایڈا سونا نوجوان ایڈا سونا کہ حضرت امام جلال الدین سیوطی فرما دے جس دن حضرت آمینہ تے حضرت عبداللہ دی شادی ہوئی اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں 300 عورتاں دے دماغی توازن بگڑ گئے پاگل ہو گئیاں وہ حضرت عبداللہ نے شادی کرنا چاہدیاں سن 445 چک سمندری والیو قرب و جواتون والیو یوسف نو ویکھ کے تے مصر دیاں عورتاں انگلیاں ہی کٹیاں سن او کنہ کو سونا ہوئے گا جدے پیچھے عرب دیاں 300 مر گئیاں نے سید آمینہ فرما دی ایڈا سونا میں ویکھیا تے میں کہا یا اللہ ایڈا سونا نوجوان تو میرے نصیبہ چ رکھیا ان نکاح ہو گیا 3 مہینے گزرے نا تے نبی کریم دے ابو جان تجارت دا قافلہ لے کے ملک شام مل جا رہے کیونکہ حضور دا خاندانی کاروبار خاندانی داد کے پردادے تو حضور دا خاندانی کاروبار تجارت دا کاروبار سی حضور دے چاچے تائے والد دادا پردادا سب تجارت دا کاروبار کر دے سن نبی کریم دے ابو جی اپنی شادی تو 3 مہینے بعد ملک شام تجارت دا قافلہ لے کے جا رہے تے مدینے جو گزر ہویا خیال آیا کہ میرے نانکے نے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے ہجرت تو بعد جڑے نبی کریم بنو نجار محلے چاہ کے رہے نا حضرت ابو ایوب انصاری دے محلے یہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی حضور دی جڑی پردادی سن حضرت عبد المطلب حضور دے دادا جی امی حضرت سلمہ انہاں دا پیکا سی یہ بنو نجار محلہ تو حضور دے دادا ابو جی نو خیال آیا کہ اتھے میرے نان کے بھی نے میرے ابو دے نان کے بھی نے تے میرے سسرال بھی نے تے میں چند دن مدینے رک نہ جاواں
آپ رک گئے. اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تو لوگ بخار نہ فوت ہو گئے. اللہ سارے نو محفوظ رکھے. حضور دی ابو جی جدو مدینے ٹھہرے تے آپ نو بھی بخار ہو گیا, وبا پھیل گئی بخار دی. اتنا شدید بخار ہویا کہ 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. نان کے تے سسرال والے مدینے قبر بنا دیتی. اج بھی رب نصیب کرے تے جاؤ تے مدینے ویکھو حضور دے ابو جی دی قبر اج بھی مدینہ شریف ہے. ادھر سیدہ آمنہ مکہ انتظار کر رہی ہے. مکہ جدو پیغام پہنچیا تے ہر گھر وچ کوہرام مچ گیا کہ وادی بطحا دا تے وادی حجاز مقدس دا یوسف ٹر گیا ہے. نبی کریم دے دادا جنہوں خبر ملی تے روندے کمر تے ہاتھ رکھ کے گھارے آگے. آگے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے, بیٹی آمنہ صبر کرنا ہی. سیدہ آمنہ فرما دیا جی لگیا جی میں میرا دل کلے جمون یارے آؤ. عرض کر دیا نے بابا جی کا دا صبر کراؤ. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹی آمنہ گدیاں اڑی کہاں کر رہی ہیں, انہیں آنا کوئی نہیں, ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا. سیدہ آمینہ چیخ مار کے زمین تے ڈگ پئی آؤ. نوجوانوں سیدہ آمینہ تے دل دی دنیا ہوئی اجڑ گئی. دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے, آوازاں مار دیاں فرما دیاں عبداللہ کدھروں آ جاؤ, اجے تے میں رج کے ویکھیا بھی نہیں. سیدہ آمینہ تے دل دی دنیا ہوئی اجڑ گئی. نیازاں فرما دینے ٹر گئے نے دل دار پلا دے بدنوچ کے مہاراواں اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آماراؤں. سیدہ آمنہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے. ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آئے. ادھی رات ویلے روندے کعبے دے اندر آ گئے. کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آئے میرا لاڈلا عبداللہ ٹر گیا ہے, بڑے رائے ہو گیا, میں صبر کر جاواں گیا. یا اللہ آمنہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی. عرض کی یا اللہ آمنہ نے ایک پتر دے دے, او دیاں بھی اگیاں ٹھنڈیاں ہو جاؤں, میرے دل نو بھی سکون آ جائیں. کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنے. اسا آمنہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے گا. سیدہ آمنہ فرما دیاں نے او رجب دے مہینے دی جمعہ دی رات فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی. ایک سونا جیا بابا میرے خواب دے اندر آیا, کہنے لگا بیٹی آمنہ رویا نہ کر مبارک دین آیا, محمدی ماں بننے والی ہیں. فرما دیا بابا جی تسی کون ہو؟ فرمایا لوکی میں نو آدم آخ دین. سیدہ آمنہ فرما دیا بابا دے چلا گیا, میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤں. جیڑا پتھر میرے قدماں دے تھلے آؤں دے او میں نو چبدا ہی نہیں, میں قدم رکھنی آؤں پتھر پگل کے منہ بن جاندہ ہے. فرما دیا ہو رہے آج پتھران کی ہو گیا. ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمنہ حیران نہ ہو, اجے تے اسی پہ پگلنے آؤں, کملی والا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا. پھر ویکھی بڑیاں بڑیاں پگل جانا ہے, بڑیاں بڑیاں پگل جانا ہے, پھر بڑے بڑے پگل گئے. ابو جال نال وڈا پتھر کوئی نہیں, ایڈا پتھر ہے کہ چن ٹوٹدا ویکھ کے بھی کلمہ نہیں پڑھیا. امام جلال الدین سیوطی انیس الجلیل سے لکھ دینے کہ دن ابو جال نے کنواں کھودیا کعبے دے دروازے دے سامنے. او دا ارادہ ایسی کہ محمد تہجد دی نماز پڑھے نہ من گئے تے کنویں چ ڈگ پڑن گے, میں اتو پتھر مار کے کام ہی مکا دے گا. پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن, پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. 8 دن میرے نبی گزر دے رہے, جدو کنویں دے قریب آؤں دے نا تے جبریل حضور دا ہاتھ پھڑ کے تے کہندہ یا رسول اللہ تھوڑا جائے ادھروں ہو گیا. 8ویں دن ابو جال آپ ڈگ پیا.
ساری برادری انہوں کڈن واسطے کٹھی ہوئی تے انہوں نے نا انج کر کے ہاتھ نیواں کیتا. جنہ ہاتھ نیواں کر دینے انہوں نے کھواں بھی نیواں ہو جاندہ ہے. انہوں نے ایک لمبا جا رسہ سٹیا تے جتنا لمبا رسہ سی کھواں بھی اتنا ہی گہرا ہو گیا. ایک مکے دا چودھری بول کے کہنے لگا رسہ لمبا جا لے آؤ. تے ابو جال نیچے تو کہنے لگا نہ لے آؤ کہ درے میں زمین دی پتالے چی نہ ٹور جاواں. تے چودھری پوچھا لگے چودھری سافر کیویں کڑی ہے پتھر پر آج پگل گیا. کہنے لگا منوں کڑنا ہے تے کوئی محمد نو بلا کے لے آؤ. ساری برادری کملی والے کو لائی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پہ. کنویں دے کنارے جا کے حضور نے انج کر کے ہاتھ نیواں کیتا تے ابو جال نو پکڑ کے تے چک کے باہر نکالیا. علامہ جلال الدین سیوطی فرماتے نے کملی والے دیا غلامہ اس سونے دی غلامی تے ناز نہیں کردا جڑا ابو جال ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلامہ نو دوزخ وچ کدوں رہن دے لگا. ہن پتھر پگھلن لگ پے تے پتھراں چوں آواز آندی ہے السلام علیک یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے سلام ہوئے. پتھر نالے پگھل دینے نالے پتھراں چوں آواز آئیں ہوندیاں نے او نبی او نبالے او پتھراں تو کلمے پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے او پتھراں تو کلمے. میرے نہ رل کے پڑھو ایدو سوکھی پنجابی میں نہیں آؤں دی. ہاتھ کھڑے کرو جڑا عقیدہ میرے عقیدہ دے نارال دا ہاتھ کھڑا کرے بھائیو. ہاتھ ایتھے رکھے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا ایتھے ہی جدا کھائیے او دا گائیے ایتھے ہی ہاتھ رکھے جڑا کھاندہ حضور دا گاوے بھی حضور دا. انہ ایتھے ہی بادو لے را کے بلندے آواز نہ میرے نال مل کے سارے پڑھو او پتھراں تم کلمے پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے. اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا جان دائے او پتھراں کلمے. اچھی آواز نہ پڑھو میں سنا تسی پڑھو انہ ہاتھ بلند کر کے پڑھو میرے تک آواز آوے او پتھراں تے سکیاں کھجوراں اگا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا. آج میں سرنگی نہیں لے آیا اگلی باری لے آواں گا تو پھر تو سنا دیں گا. آج حضور دا ملاد ہے ملاد شریف سنو حضور دا. سرنگی پھر کہتے سن لگے نا بھائی آج تے حضور دا ملاد ہے انہوں کو پھر سنا دے مانگے بھائی. سچی دسو جو سنا رہے ہیں یہ نہیں سونا پھر یہی سنے جاؤ بھائی. موضوع نہ خراب نہ کرے کرو یار. اج تے شروع ہویا اجے تے گل شروع ہوئی ہے بھائی.
نبی پاک دی امی جان فرما دیاں پتھروں چو آواز آؤں لگ پیاں السلام علیکی یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی سلام ہوئے۔ میری ملت دے نوجوانوں سید آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی نا سوموار دا دہاڑا۔ قاری نثار صاحب ڈاٹے بندے نے انہوں نے جیڑی فرمائش کرو نا یہ وہی پوری کروا لیں گے۔ ہاں پرانا پیار ہے میرا انہاں دے نال تے بس کرو انہاں کو کہ نواں لا لو تے 1975 والا ساؤنڈ ہے نا گرامی قدر 12 ربیع الاول دی رات آئی تے سوموار دا دہاڑا آیا۔ نبی کریم دی امی فرما دیا اس رات کعبے دی ایک دیوار شکستہ ہو گئی۔ بیٹا تھوڑی آواز دیو نا، حامد آواز کڈو بیٹا میرے تک تے آوے نا۔ حضور دی امی فرما دیا کہ دیوار کعبہ شکستہ ہو گئی تے حضور دے دادا جی اپنے پترانوں نہ لے کے تے کعبے دی دیوار تعمیر کر دے رہے۔ فرما دیا میں گھر چکلی سا، رات پہ جاوے تے دن پہ آوے تے میں نے انج لگا جو میں پتر دی ولادت دا ویلا آ گیا ہے۔ فرما دیا میں رون لگ پئی کہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت نہیں کیوں ہوں دائے تے یا اللہ میں تے تیرے محبوب دی ماما تے میری خدمت نہیں کوئی نہیں۔ فرما دیا میں رون لگی تے میرے کمرے چے 4 عورتاں ظاہر ہوئیاں، سارے تو بڑیری بول کے کہہ لگی آمینہ پریشان نہ ہو میں آگے یہاں میں پوچھا اماں جی تسی کون ہو؟ تے مائی بول کے فرمان لگی میں آدم دی بی بی حوا آئی یہاں۔ ایتھے سبحان اللہ کہنا سی اور اچھا بولو سبحان اللہ، میں آدم دی بی بی حوا آئی یہاں۔ دوسری بول کے کہنے لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں۔ تیسری کہنے لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں۔ چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں۔ میں پوچھنی آنی کدھر آئی ہوں، کہنے لگی مقدرہ دے ناد کرنی ہوں، محمدیاں دائیاں بن کے آئی ہوں۔ سید آمینہ فرما دیا نے وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی ہوں۔ فرما دیا خرج منی نور، پھر میں نور نو جنم دیتا ہوں۔ فرما دیا اینا نور چمکیا اینا نور چمکیا کہ بیٹھی میں مکے دے اندر آؤں، میں نو ملک شام دے محل نظری آ رہے۔ سید آمینہ فرما دیا اینا نور چمکیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا۔ بھئی نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا۔ اے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا۔ کملی والا آ گیا، ہر تھان سویرا ہو گیا۔ ساڈا کملی والا آ گیا، ہر تھان سویرا ہو گیا۔ یہ کوئی سویرے پوچھے میلاد کیوں منایا، یہ کوئی پوچھے لائٹیں کیوں کرائی، یہ جھنڈے کیوں لگائے، یہ لنگر کیوں پکایا، کوئی جواب نہیں دینا۔ بس اینا کہنا ساڈا کملی والا آ گیا، ہر تھان سویرا ہو گیا۔ یہ کملی والا آ گیا، ہر تھان سویرا ہو گیا۔ ساڈا کملی والا آ گیا، ہر تھان سویرا نہیں تسی پہ پڑھ دے جنہوں جنہوں نبی دے میلاد دی خوشی ہے، ہاتھ اٹھا کے بلند آواز نہ دعا کرنا جڑا پڑے کملی والے خواب چیون سویرے کدھر جاوے یہی پڑھتا جاوے کملی والا آ گیا۔
گیا ہر تھان سویرا ہو گیا اے نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو نبوت تاجدار چورا شریف استاد محترم حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی چوراہی صاحب کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا ایک باری نا میرے کہن کے اکھ بند کر کے نا تے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے سچی دسیو اجڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کدا ہے کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا میری ملت دے نوجوانوں جدو نبی پاک اپنی امی دی گودی وچ آئے نا اس ویلے حضور دے دادا جی کعبے دا طواف پہ کر دے سن سیرت ابن ہشام میں لکھیا کہ سیدہ آمنہ نے محلے دی ایک چھوٹی جی بچی نو بلا کے آکھیا دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لے آؤ بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آؤ اللہ نے بڑا سونا پوتر عطا کیتا ہے اچھا میں تو انہوں سوال کرنا بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 تے 10 میں جو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے تے او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے وے دادے نو کنے کو چاہ چڑے ہومڑ گئے حضور دے دادا جی تیز چل دے گھر آئے نا تے آپ فرما دے میں گھر دا دروازہ کھولنے لگا تے انج جو میں میرے کسے سینے تے میں نے دھکا مارے ہے حضور دے دادا جی سمجھ کے کہ کوئی غیبی مخلوق ہے آواز دے کے فرمان لگے دھکے نہ مارو میرا پتر آیا میں ویکھن آیا تے غیب تو آواز ہے جم ویکھو پر پہلے عرشی ویکھیں گے پھر فرشی ویکھیں گے پہلے عرشی ویکھیں گے پھر فرشی ویکھیں گے دروازہ کھلیا تے حضرت عبدالمطلب اندر آئے نا تے سیدہ آمنہ پاک نو رو کے فرمان لگے بیٹی آمنہ لہا میرا پتر میری گودی چلے دے سیدہ آمنہ نے متھا چوم کے جدو کمری والے دی حضور نو دادے دی گودی چ رکھیا نا تے سیدہ آمنہ دی اکھاں چ چھم چھم اتھرو حضور دے دادا جی متھے تے پیار کر کے فرمان لگے بیٹی آمنہ اللہ پتر دے لوگ خوشیاں منا دے دیئے تو رونے کیوں رونے ہیں سیدہ آمنہ رو کے فرمان لگیاں پاپا جی میں نو عبداللہ دی یاد آئی آج میں نو عبداللہ دی یاد آئی میں رونیاں میرا پتر جھم دیا یتیم میں رونیاں ابو کنو یا کھے گا میں رونیاں کی دے انگلی پھڑ کے ٹھویا کرے گا ادیاں مٹھیاں گلاں کون سنے گا کون نو کھڑونے لگے دے گا انو سیران کون کرے گا ادے لاڈ کون چکے گا سیدہ آمنہ رونے لگے پیاں کمرے دی نکر تھی آواز آمنہ رونا اے محبوب میرا ہے اے ابو نہیں آکھے گا احد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورنو جی کرے گا میں دی انگلی دے اشارے تے درختانو ٹور دیواں گا اے دا کھیڈنو جی کرے گا میں جن کھڑونا بناؤ دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھرہ تو کلمے پڑا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں سے بلا لا فرمایا آمنہ رونا ادھی یتیمی نو اثرے میں آپ دیواں گا او پیوان والے پیو دے سہارے پل دینے یتیم رب دے سہارے تے پل دینے تے اے او کملی والا جڑا آپ در یتیم ہے تے سارے کائنات دے یتیمان دا سہارا بن کے آگیا میری ملت دے نوجوانوں حضور اپنی ماں دی گودی بچ آگئے کائنات جو کفر دا اندھیرا ختم ہو گیا او اماں حلیمہ
ایک گل اما حلیمہ دی سن لو پھر آقا تو تمہیں سرنگی تھوڑی جی میں سنا دینا تاکہ کرنے سار کا راضی ہو جائے. میں الحمدللہ تقریباً ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا. میں اتھے جا کے لمبے لمبے سانس لینا کہ اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے اور اتھے واقعی میرے نبی دے سانساں دی خوشبو ہے. اج بھی جاؤ جا کے اتھے او ماحول ویکھو تے اللہ نصیب انج کرے تسی خوش ہو جاؤ گے. طائف تو او اگے بنو سعد قبیلے وچ جائیے. اما حلیمہ جدو حضور نو گھر لے گئیاں نا کیویں آئیاں کیویں گئیاں ات ایک علیحدہ عنوان ہے پھر کدی عرض کراں گا بس لے گئیاں. اما حلیمہ دی ایک گوانڈن سی اعلیٰ حضرت دے والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی بہن سی. انہاں دا نام سی خولہ سعدیہ. اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ سکی بہن اما حلیمہ دی. ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لائیاں تے کہنے لگی حلیمہ تو بڑی غریب سے تیرے کو لینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے جا تیل ہی پا کے بال میں. جس دن دا مکیوں آئیں ساری رات دیوہ بالی رکھنی ہے. اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا اٹھا کے فرما دیا خولہ جدو دا سونا آیا ہی نا میں دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے. اتم سراج منیرہ دے چہرے دا نور ہے. اما حلیمہ حضور نو ہن پال رہی ہیں. اما حلیمہ دا اپنا بیٹا بھی تقریباً حضور دا ہم عمر سی. بڑی بیٹی شیمہ حضور دی باجی چھوٹی انیسہ چھوٹا عبداللہ. اے عبداللہ جڑا سی نا اے تقریباً کم و بیش حضور دا ہم عمر سی. پر اما حلیمہ دے بل ویخ دی ہی نہیں. شیمہ نو بڑی بیٹی نو فرمایا تو انو پالتے نو محمد نو پال. اما حلیمہ دے گھر دے بالکل قریب جدو میں پہلی مرتبہ گیا تھے ایک کنواں سی ہون تے وہ ختم کر دیتا گیا. علاقے دیاں عورتاں اس کنویں تے روزانہ کپڑے برتن دھومن واسطے آن دیاں سا. ایک دن ساریاں محلے دیاں عورتاں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لا کے کہنے لگیا نہیں حلیمہ جڑے بچے اسی مکے تو لے کے آئیاں وہ پیشاب کر دے دینے تے کپڑے بستر پوترے خراب ہو جاندے نے اسی کٹھیاں ہو کے ساریاں تے او کنویں تے دھومن جانیاں تے نالے دکھاں سکھاں دیاں بھی کر لئیاں کٹھیاں بہ کے تے تو کدے نہیں آئی. اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پئی میں نو کدے لوڑ ہی نہیں پئی. ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی نہیں تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے. اما حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں. کہنے لگیاں حلیمہ فرق کی ہے فرما دیا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیتا نو پاک کر دیندے. لے کے مزکی بن کے آیا ہے اتنے سینیاں چا دل پاک کر دے رہے اور واقعی پاک کرنا آیا. میری ملت نوجوانوں اما حلیمہ فرما دیا پھر میں او بھی منظر دیکھے کہ عام بچہ ہوش چ بھی آجے نا تے ماں کہندی ہے تویز دے دیو ڈاکٹر صاحب دوائی دے دیو نو ہوش نہیں ہوگی. پر سیرت نگارہ نبی کریم دے بارے لکھے ہے کہ نبی پاک دی جدو 3 مہینے دی عمر سی نا نبی پاک ادو دیوارن پکڑ کے ٹورنا شروع ہو گیا. تسی بولے ہی نہیں سبحان اللہ. حضور علیہ السلام بالکل چھوٹی جی عمر سی جدو گلاں کرنے لگ پہ. جڑا پہلا جملہ نبی کریم نے بولیا نا جڑا پہلا جملہ زبان مبارک جی پہلی گل میرے نبی نے کی تھی ساڈا بچہ ماما پاپا اللہ بول دے نا پر حضور نے پتہ کی بولیا پہلی باری. اما حلیمہ فرما دیا نبی کریم نے بچپن پنگوڑے جی کہنا شروع کر دیتا اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتا و اصیلا. انجنا کہلواں چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے بھائی چھیڑ کے ذکر لا الہ
مچا گئے حضور، سارا جہاں تھا محو خواب، آ کے جگا گئے حضور، بھئی سارا جہاں تھا محو خواب، آ کے جگا گئے میرے آقا علیہ السلام اما حلیمہ دے بیڑے جدو پھیر دیتے جب 3 مہینے دی عمر تو حضور پھیرن ٹورن لگ پہ مجھے میں کدے کدے سوچنا کلیاں بیٹھے نبی کریم جدو 3 مہینے دی عمر چ ٹورن پھیرن لگ پہ تھے اما حلیمہ پوچھیا تے ہوئے گا ایڈیاں بھی کالیاں کالیاں نے، ایڈیاں بھی کالیاں کالیاں، آکھیا اما جی پچھلے نبیاں دی عمریں بڑیاں لمبیاں سن، حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی، آدم علیہ السلام دی 1000 سال عمر، تے حضور نے فرمایا اما جی سانوں تے رب نے عمر بھی زیادہ 63 سال دیتی ہے، وہ تے 40 سال نبوت دا اعلان بھی نہیں کرنا، وہی بھی نہیں بھیجی، پیچھے رہ گئے 23 سال ہے، انہاں 23 سالاں چ نبوت دا اعلان بھی کرنا ہے، پھر ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے، عمر نو فاروق اعظم کرنا ہے، عثمان نو غنی بنانا ہے، علی نو حیدر کرار، بلال نو کعبے دی چھتاں تے چڑھانا ہے، بے ذر نو ابو ذر بنانا ہے، تے اساں کوئی پنگوڑے چ تے نہیں نہ بیٹھے کام بڑے نے ویلا تھوڑا ہے، اساں کو پنگوڑے چ تے نہیں بیٹھے رہنا، مجھے کدے کدے مینوں پائی آکھن نواز ابھی خیال ہوندا کرنا سار صاحب رب کہندا تے ہوے گا سونیا جلدی جلدی جوان ہو، میں تیری جوانی دیاں قسماں چکنیاں نے، تو جوان ہو میں تیری جوانے دیاں قسماں چکا سونیا، اما حلیمہ فرما دیا ایک دن میں برتن پہ دھوواں، توجہ ہے نا، تھکے تے نہیں نا، ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو، سبحان اللہ، چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا، چکو ہاتھ اچھا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے کرے، ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما، لو آخری گل تے میں اجازت چاہواں، اما حلیمہ فرما دی برتن پہ دواں تے حضور نہ پہلی باری انج کر کے دیوار نو ہاتھ لگا، اجے آخری گل ہے پر پورے گھنٹے دی گل ہے، اٹھنا پہ ایک گل پورے گھنٹے دی بھی ہو سکتی ہے، سبحان اللہ، ایک ہاتھ دیوار نہ تے ایک حضور زمین تے رکھ کے تے حضور اٹھ رہے، اما فرما دیا میں نے خیال ہے کدھر سونا ڈگ نہ جاوے، میں دوڑ کے پکڑن لگی تے سرکار ٹر پہ 45 والے 445 والے اج گھر جاؤ نا تے جا کے اپنی امی نو پوچھو امی جی جدوں میں پہلے دن ٹریا سا تے تانوں کی ہویا سی، تے امی آکھے کہ پتر جس دن تو ٹریا سا میں تیری نانی نو فون کر کے مبارک دیتی سی، پتر میں اس دن مرونڈے ونڈے سن، میں مٹھائی ونڈی، میں وہ تاریخ لکھ کے رکھ رہی، میں تیرا صدقہ دیتا میرا پتر کدھر ڈگ نہ جاوے، اور ساڈا پتر ساڈے ویڑے ٹرے تے ماں نو چاہ ہی چڑھ جاندے نے، تے بیڑا حلیمہ دا ہوئے ٹردا کملی والا ہوئے، پتہ نہیں اما حلیمہ نو کیویں دے چاہ چڑھے، اس ویلے اما حلیمہ دوڑ کے حضور نو چوکے نہ تے عربی دی لوری سنائی، کراں پنجابی چ ترجمہ اس لوری دا، کنے کنے اما حلیمہ دی لوری سنی، اونچا بولے سبحان اللہ، اما حلیمہ گودی چوکے فرما دیا نے وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں، وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں، تے کھیل میری گود اندر بے دوبار نہ کھیٹن جایا کریں، متھا چم کے فرما دیا انہیں بے دجڑے جبانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، تے میں بھی منا کے ویکھ لواں
وے تم کدے کدے رس جایا کرے